سب تو وڈی وجہ ساڈے گھراں چ بے برکتی دی او اولاد دے تانے دے بارے میں بچہ پیدا ہویا نہیں جو ہی او الٹرا ساؤنڈ کران لگ پے نے او جی چیک اپ کروان لگ پے نے جے بچی پیدا ہو پئی ہے خیر نہیں اس گھر وچ خیر نہیں اس گھر وچ پتہ نہیں اس سکون دی زندگی پھر اس گھر وچ سکون نہیں ملن لگا اے تے تیاں جمدی ہے ایتے کڑیاں پہلی ابتدائی کڑی تو کیتی ہے نے دوسری کڑی جم پئی ہے تیسری جم پئی ہے تے طلاق دے انہوں طلاق کوئی ضرورت نہیں ہے تے رہن اے تے کڑیاں جم دی ہے وہ مرے اے جم دی ہے تیرا تے عقیدے دا بیڑا غرق ہو گیا تیاں دین والا تے اللہ ہے اے دا انہیں کی تینوں تیاں دینیاں نے جے انہیں تیاں دینیاں نے تے پھر اپنے ایمان تے غور کر تیرا عقیدے دا بیڑا غرق ہو گیا ہے جے انہیں پتر جمنے سن نا انہیں اے دے واسے چندہ نا پھر تیرے ایمان دا بیڑا غرق ہو گیا پھر تیرا ایمان ہی غرق ہو گیا پتر دینا لاتے اللہ ہے وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ تے اللہ دا اختیار ہے کسی نو تیاں دے وے کسی نو پت دے وے تے اللہ دا اختیار کسی نو کچھ بھی نہ دے وے کیدا اختیار ہے بولو سارے اور تیاں دینا کیدا اختیار ہے پت دینا کیدا اختیار پھر نو کدے تانے مار دیے بھئی اے تے کڑیاں جمی ہوندی ہے میں ایک محدث دے بارے پڑھیا ہے سنیا جے گل لکھ کے لے جاؤ میں ایک محدث دے بارے پڑھیا ہے انہاں دی تیسری بیٹی پیدا ہوئی جس تم تیسری بیٹی پیدا ہوئی نا انہاں محلے چ مٹھائی تقسیم کیتی اور کہنے لگے کملیا دو بیٹیاں پہلے سن تیسری بیٹی پیدا ہوئی ہے کوئی وراثت دا وارث نہیں پیدا ہویا مٹھائیاں تقسیم کر کادی خوشی چڑھی ہے تینوں اس محدث دا جواب سنو اپنے دل و دماغ دیاں تختیاں تے لکھ جو محدث کہنے لگا میں خوشی اس وجہ دیئے کہ نبی پاک دی حدیث دے قابل ہو گیا میں نبی پاک نے تے فرمایا سی کہ جنہوں اللہ دو بیٹیاں جبے یا تین بیٹیاں دوے انہاں اپنی بیٹیاں دی اچھی پرورش کرے میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہوں ضمانت دے رہا ہوں کل قیامت والے دن میرے نال انجوئے گا جویں اے دو انگلیاں نہیں کہنے نے منو تے خوشی تاں چڑھی ہے کہ میرے گھر تین بیٹیاں آ گئیاں نے منو میں انہاں دی اچھی پرورش کرانگا محبت پیار کرانگا منو یقین ہے کل قیامت والے دن جنت بھی ملے گی تے جنت وچ نبی پاک دا ساتھ بھی ملے گا نہیں دینا آج تو بعد تانا اولاد دا نہیں دینا آج تو بعد تانا بیٹیاں دا میری اور تاڑی ماں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ میری طرف توجہ کرنا ماں جی فرمان اللہ دے پاک پیغمبر گھر دے اندر آئے نے تے ماں جی رو رہی نے نبی پاک نے سوال کیتا عائشہ رو کیوں رہی ہے اللہ دے محبوب پیغمبر ہونے عورت میرے کول آئی ہے اس عورت نے میرے کولوں کچھ کھان پین دا مطالبہ کیتا ہے اللہ دے پیغمبر عورت مینوں بڑی بھوکی نظر آندی سی کہ بڑی بھوکی ہے کئی دنوں تو انہوں کچھ بھی نہیں ملیا اللہ دے پیغمبر جڑے ویلے میں انہوں کھجوراں دتیاں نے تین انہیں دو کھجوراں اپنی بیٹیاں نوں دے دتیاں نے ایک کھجور خود کھان لگی ہے تے بیٹیاں نے مانگ لئیے اللہ دے پیغمبر انہیں دو ٹکڑے کر کے اپنی بیٹیاں نوں دے دیتے نے خود کھجور نہیں کھا دی میں اس وجہ تو رو رہی ہوں اللہ دے پیغمبر ماں دی محبت ماں دا پیار دے ویکھو اپنی اولاد دے نال تے اللہ دے پیغمبر بھی رون لگ پے آپ نے سوال کیتا ماں جی نے اللہ دے پیغمبر تسی کیوں رو رہے ہو تواڈے رون دی وجہ کی ہے آپ نے فرمایا عائشہ میری امت دے لوگاں نوں اللہ پاک بیٹیاں دے معاملے اندر آزمائے گا جڑا بندہ اس بیٹیاں دے معاملے دی آزمائش دے اندر پورا اتر گیا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک دی ساری زندگی دے سارے گناہ معاف کر کے اپنی جنت دا وارث تے جنت دا مالک بنا دے جنت دا وارث بن جاؤ گے نہ کریا کر گلاں تو ہی تے کسی دی بیٹی ہے ساس بڑیاں گلاں کر دی ہے تو ہی تے کسی دی بیٹی ہے نا